بیماروں کے لیے دعا فرمائے، اللہ شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللہم طہر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور۔ اللہم یا شافی الامراض اشفی امراضنا ومرضى المسلمین، اذهب الباس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ یا اللہ پاک ساڑے تمام بیماروں اپنی رحمت نال مکمل شفا یابیاں عطا فرما۔ یا اللہ جننے ساڑے وچ تنگ دست بیٹھے نے، مقروض نے، مالی لحاظ نال پریشان نے، یا اللہ پاک تو اپنے غیب دے خزانے چو بہترین رزق عطا فرما۔ یا اللہ پاک رزق حلال وافر مقدار چ سانو سارے نو عطا فرما، اور تیری راہ دے اوپر خرچ کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ پاک جڑے رکھے روزے نے، یا اللہ اپنی رحمت نال قبول فرما۔ یا اللہ ساڑی سحری و افطاری کرنا کروانا اپنی رحمت نال قبول فرما۔ یا اللہ پائی ظہیر دی والدہ محترمہ بیمار نے، یا اللہ اپنی رحمت نال مکمل شفا یابیاں عطا فرما۔ یا اللہ انہاں دے والد محترم نے، یا اللہ کروڑ کروڑ جنت عطا فرما۔ یا اللہ جو معتکفین واسطے انہوں نے انتظام کیتا ہے، ایس بڑی افطاری دا انتظام کیتا ہے، یا اللہ انہاں دا قبول فرما۔ یا اللہ انہاں واسطے ذریعہ نجات بنا۔ یا اللہ مسجد اسی دا انہوں نے وعدہ کیتا ہے، کوشش کی کہندے نے کران گے، جتنا ہو سکیا تعاون کرن گے، یا اللہ پاک اے بھی قبول فرما۔ یا اللہ مسجد دا کچھ ہور ساتھیاں نے اسی دا وعدہ کیتا ہے، یا اللہ انہاں دا بھی قبول فرما۔ یا اللہ پاک مسجد دے جنہاں نے پنکھے دیتے نے، یا اللہ انہاں دا قبول فرما۔ یا اللہ مقصور صاحب نے مسجد دا فرنٹ لوایا، یا اللہ انہاں دا قبول فرما۔ یا اللہ جنہاں نو یا اللہ اسی جان دے بھی نہیں، انہاں نے بھی خرچ کیتا ہے، یا اللہ تو اپنی رحمت نال قبول فرما۔ یا اللہ انہاں دے کاروباراں چ، مالاں چ، جاناں چ، اولاداں چ، یا اللہ برکتاں عطا فرما۔ یا اللہ تیرے گھر نال بڑا پیار کیتا ہے لوگاں نے، بڑی محبت کیتی ہے، بڑے دل کھول کھول کے تعاون کیتا ہے۔ یا اللہ تو بھی اپنی رحمتاں دے دروازے کھول کے انہاں دے، یا اللہ خزانے نو بھر دے انہاں دے۔ یا اللہ انہاں تے رحمتاں دا نزول فرما۔ یا اللہ جنہاں دے فوت ہو گئے نے، یا اللہ کروڑ کروڑ جنت عطا فرما۔ یا اللہ ساڈے ماپے، ساڈے بھیڑاں بھرا جو جو تیرے کول آئے نے، یا اللہ کروڑ کروڑ جنت عطا فرما۔ یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ یا اللہ پاک ساڈے صغیرہ ساڈے کبیرہ گناہاں نو درگزر فرما۔ یا اللہ پاک تو تیری ذات بڑی رحم کرنے والی، بڑی کریم ذات ہے، بڑی عظیم ذات ہے۔ یا اللہ پاک سانو منگنا نہیں ہوندا، یا اللہ تینوں عطا کرنا بڑا سوہنا ہوندا۔ یا اللہ تو ساڈا خالق، ساڈا مالک، اسی تیرے در دے منگتے اللہ، اللہ فقیر ہاں، اسی محتاج ہاں۔ یا اللہ تیرا در چھڈ کے کسے ہور بھائی جا نہیں سکدے۔ یا اللہ سانو اپنی رحمت نال معاف فرما، اللہ سانو اپنی رحمت نال معاف فرما۔ یا اللہ رمضان دیاں چند کڑیاں چند دن باقی نے، یا اللہ تو اپنی رحمت نال ساڈے تے رحم فرما۔ یا اللہ ساڈے تے کرم فرما دے۔ یا اللہ اسی گناہ گار ہاں، سیاہ کار ہاں، یا اللہ غلطیاں کرنے ہاں، جانے چ انجانے چ، یا اللہ ساڈیاں زباناں دیاں بدخوئیاں معاف فرما۔ یا اللہ ساڈی زباناں دیاں لرزشاں معاف فرما۔ یا اللہ ساڈے ہتھاں دے گناہ معاف فرما۔ یا اللہ ساڈے قدماں دے گناہ معاف فرما۔ یا اللہ ساڈی بدگمانیاں ایک دوجے دے بارے معاف فرما۔ یا اللہ سانو نیک بنا دے، یا اللہ، یا اللہ اداں دا بنا دے کہ تینوں پسند آ جائیے۔ یا اللہ بنا دے اپنی رحمتاں نال، یا اللہ بڑے کمزور ہاں۔ یا اللہ کئی چیزاں دماغ چ، کئی چیزاں دلاں چ آؤندیاں نے، یا اللہ پر تیری رحمت نال، تیرے کرم نال، یا اللہ تو ساڈیاں نیتاں خلوص پیدا فرما دے۔ یا اللہ سانو خلوص عطا فرما دے۔ یا اللہ اپنی رحمت نال خلوص عطا فرما دے۔ یا اللہ ساڈیاں کیتیاں کرائیاں عبادتاں قبول فرما لے۔ یا اللہ پاک ساڈے تے رحم فرما دے۔ یا اللہ ساڈے بچیاں تے رحم فرما دے۔ یا اللہ پاک تو اپنی رحمت نال انہاں نوں صدقہ جاریہ بنا دے۔ یا اللہ اپنی خاص رحمت نال انہاں نوں صدقہ جاریہ بنا دے۔ یا اللہ جدوں تک زندہ رہیے، یا اللہ تیرے ہو کے زندہ رہیے۔ یا اللہ جدوں موت آئے، یا اللہ اپنی رحمت نال سانوں کلمہ طیبہ نصیب فرما دے۔
یا اللہ اے معتکفین ساڈے پیارے بھرا ساڑیاں بھੈਣਾں یا اللہ اعتکاف تے بیٹھیاں نے یا اللہ تو اپنی رحمت نال انہاں دا قبول فرما لے یا اللہ جڑے اسی نہیں بہ سکے یا اللہ تو سانو ادھا ہی قبول کر لے یا اللہ ساڑی چھوٹیاں چھوٹیاں ہی قبول کر لے یا اللہ ساڑیاں چھوٹیاں چھوٹیاں ہی قبول کر لے یا اللہ تو اپنے غیب دے خزانے چوں ساڈے واسطے رحمتاں دا نزول کر دے یا اللہ جڑے قیدی نے یا اللہ تکلیفاں چ نے یا اللہ انہاں نوں آسانی عطا فرما یا اللہ جڑے مسلمان ظلم دیاں چکیاں چ پس رہے نے یا اللہ انہاں دے بچے بلکدے نے تڑپدے نے یا اللہ تو اپنی رحمت نال انہاں تے رحمتاں فرما دے یا اللہ انہاں دی مدد فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلی اللہ علی نبینا محمد وآلہ واصحابہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.